سارے غلاموں مومن دی شان کیے، مومن دا معیار کیے، مومن دی کوالٹی کیے۔ مومن اے نہیں کہ مومن پاکستانی ہوئے، مومن امریکن ہوئے، مومن سونا ہوئے، ماڑا ہوئے، گورا ہوئے، کالا ہوئے، لیکن جدوں گل دین دی آوے، نبی دے پیارے صحابہ دی آوے، مومن سانو پہلے صف تے کھڑا نظر آندائے۔ آج پیر سید صدیق شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دے عرص پاک اندر آون والے ہو، پیر سید نواب شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دے عرص پاک اندر آون والے ہو۔ اپنی جھولی دے اندر خیرات لے کے جاؤ، اساں بچے دے سکنے ہاں، اساں گھر دا مال دے سکنے ہاں، اساں جائیداد مربع زمینہ دے سکنے ہاں، لیکن کدی بھی اسی ناکامی والا گھٹ نہیں بھران گے۔ جڑے چبل قسم دے لوگ پلیٹاں تے ویکھ کے، چاہ تے کپ تے ویکھ کے دین دے نال غداری کر دینے، اسی انہاں لوگاں نوں پیغام دینا چاہنے ہاں۔ لوگو عرس دے اندر آوڑ دا مقصد ہوندا ہے، اس طرح ساڈے پیر زندگی گزار کے گئے نے، وہ قوم نو اسی دسی کہ لوگو اگر مصطفیٰ دی عظمت دی گل آوے، مومن پہلے صف تے نظر آندا ہے۔ اگر منکرین ختم نبوت دی اکھ پاون دی گل آوے، مومن سانو پہلے نمبر تے نظر آندا ہے۔ اگر اسلام دے خلاف گل کرن والا بندہ ہوئے، مومن سانو پہلے صف تے نظر آندا ہے۔ اگر کافر دے نال مقابلہ کرن دی گل آوے، پھر مومن سانو پہلے صف تے نظر آندا ہے۔ یو گل علامہ اقبال کر گئے نے کہ ہر لحظہ ہے مومن کے نئی آن نئی شان، کردار میں گفتار میں اللہ کی برہان۔ مومن دا کردار بھی حضرت ابو بکر والا ہوندا ہے، مومن دا کردار حضرت فاروق اعظم والا ہوندا ہے کہ جدوں حضرت زیاد بن سکن رضی اللہ تعالی عنہ نو پتہ لگا اسلام دے خلاف کافرین نے جناب تلوار اٹھائی ہے، میرے حضور نے فرمایا کیڑا بندہ ہے جڑا میرے نام تے جان قربان کرے گا؟ حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ نے ہاتھ چاہ کے فرمایا حضور میں جان قربان کرنو تیار ہاں۔ حضرت زیاد